منی لانڈرنگ کیس وچ پرویز الہی دی ضمانت منظور۔ لاہور دی سپیشل سینٹرل عدالت نے وفاقی تحقیقاتی ادارے دے منی لانڈرنگ کیس which Tehreek Insaf دے صدر تے سابق وزیر اعلیٰ پنجاب چوہدری پرویز الہی دی ضمانت منظور کر لئی۔ سپیشل کورٹ سینٹرل نے چوہدری پرویز الہی دی درخواست ضمانت تے فیصلہ سناندے ہوئے ایہہ ضمانت منظور کر لئی۔ عدالت نے 10,000 روپے دے مچلکہ دے عوض پرویز الہی دی ضمانت منظور کیتی۔ پرویز الہی نے درخواست ضمانت توں بعد از گرفتاری وکیل دی وساطت توں دائر کیتی سی۔ خیال رہوے کہ 21 جون نوں پنجاب اسمبلی اچ غیر قانونی بھرتیاں دے کیس اچ اینٹی کرپشن دی عدالت توں ضمانت منظور ہون توں بعد جیل اچ رہا ہوندے ہی ایف آئی اے نے چوہدری پرویز الہی نوں منی لانڈرنگ کیس اچ گرفتار کر لتا سی۔ ایف آئی اے دی جانب توں پرویز الہی تے مونس الہی دے خلاف منی لانڈرنگ دا نیا مقدمہ اک روز قبل ہی درج کیتا گیا سی۔ وفاقی تحقیقاتی ادارے نے پرویز الہی نوں اج جیل توں رہائی توں بعد دوبارہ حراست وچ لے لیا سی۔ کراچی جناح ہسپتال اچ کار سوار لڑکی دی لاش چھوڑ کر فرار، تصاویر سامنے آ گئیاں۔ پولیس دے مطابق ہسپتال حکام نے دسیا ہے کہ کار اچ اک مرد تے اک خاتون سوار سی۔ کار سواراں نے لڑکی دی ابتدائی معلومات فراہم کیتیاں تے فیر فرار ہو گئے۔ ایس ایچ او ساؤتھ دے مطابق لڑکی نوں صبح 7:30 وجے مردہ حالت اچ ہسپتال لے آیا گیا۔ لڑکی نوں ڈیفنس توں لایا گیا سی، جس دی لاش the post mortem وی کیتا جا رہیا ہے۔ پولیس دا کہنا ہے کہ ابتدائی معلومات دے مطابق نشے دی زیادتی لڑکی دی موت دی وجہ بنی تے ایسی حوالے توں ہسپتال انتظامیہ توں تفصیلات حاصل کر لتیاں گئیاں نیں۔ ہسپتال حکام دے مطابق لڑکی دی شناخت کر لتی گئی ہے۔ ایس دی عمر 18 سال ہے تے اوہ جدوں ہسپتال اوہنوں لے آیا گیا تے اوہ دم توڑ چکی سی۔ لڑکی دی لاش نوں جس گڈی چ لے آیا گیا، ایمرجنسی دے باہر دیکھا جا سکدا ہے۔ گاڑی صبح 7:28 تے ہسپتال دی ایمرجنسی توں باہر پہنچی۔ گڈی چ اک خاتون تے مرد اترے۔ اک تصویر اچ خاتون نوں فون تے گل کردے ہوئے ایمرجنسی توں باہر جاندے ویکھا جا سکدا ہے۔ ایہہ خاتون فون تے بات کردی پئی سی تے صبح 7:42 تے ایمرجنسی توں چلی گئی۔ پشاور اچ گیس لیکیج دھماکے توں گھر دی چھت گر گئی۔ صوبائی دارالحکومت پشاور اچ گیس لیکیج دھماکے توں چھت اہل خانہ تے آ گری، جس دے نتیجے گھر اچ موجود افراد ملبے تھلے دب گئے۔ تفصیلات دے مطابق پشاور دے علاقے شریف آباد اچ اک گھر اچ زوردار سلنڈر دھماکہ ہویا، جس نتیجے اچ گھر دی چھت اہل خانہ تے آ گری۔ ملبے تھلے بچے وی دب گئے۔ واقعے دی اطلاع ملدے ہی ریسکیو ٹیم موقع تے پہنچ گئی تے ملبہ ہٹان دا کم شروع کر دتا گیا۔ ملبے اچ ماں باپ نوں زندہ نکال لیا گیا، جدکہ تن بچے لاپتہ نیں، جنہاں دی تلاش جاری ہے۔ ترجمان دے مطابق ریسکیو دی اٹھ ایمبولینسز، تن ریکوری وہیکل تے 65 اہلکار آپریشن اچ حصہ لے رہے نیں۔ موسم گرما، ملک اچ بجلی دی قلت، شارٹ فال 6765 میگا what ہو گیا۔ پاور ڈویژن ذرائع دے مطابق ایس وقت بجلی دی مجموعی پیداوار 20,235 میگا what ہے تے ملک بھر اچ بجلی دی طلب 27,000 میگا what ہے، جدکہ پن بجلی دی پیداوار 8000 میگا what ہے۔ ذرائع پاور ڈویژن دے مطابق سرکاری thermal power plants 520 mega what, بجلی دی پیداوار 1525 میگا what ہے، جدکہ پن بجلی دی پیداوار 8000 میگا what ہے۔ نیوکلیئر تے پاور پلانٹس دی پیداوار 3270 میگا what ہے۔ ذرائع دا کہنا ہے کہ پاور سسٹم اوورلوڈ ہون توں غیر اعلانیہ لوڈ شیڈنگ عروج تے پہنچ گئی۔ وزارت توانائی تے ڈسکوز دے سسٹم بہتری دے دعوے غلط ثابت ہوئے۔ پاور ڈویژن ذرائع دے مطابق ملک بھر اچ 8 گھنٹے تک لوڈ شیڈنگ کیتی جا رہی ہے۔ لیسکو اچ ٹرانسفارمر نے میٹر نہ ہی کیبلز موجود نیں، جس دی وجہ توں صورتحال ابتر ہو گئی ہے۔ دوسری جانب کراچی دے مختلف علاقیاں چ اعلانیہ تے غیر اعلانیہ لوڈ شیڈنگ اچ اضافہ ہو گیا ہے تے شہر دے بیشتر علاقیاں چ 14 گھنٹہ تک لوڈ شیڈنگ جاری ہے۔